نبی پاک نے اس عقیدے دی مخالفت کی تھی ہے. نبی پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد. کیا دیو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دیں تسلی مومنانو نصر من اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپ ہی صفتہ کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے مال سارے دا مالک تو مالا والے بھی تیرے کردہ اس میش تو وکر ذلہ آخ کے علم والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے کیتا سب نو پابند تو اتقوا اللہ آخ کے آسیاں دے واسطے بوہا کرم دا کھولیا پھر آوازاں ماریاں توبو اللہ آخ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آخ کے. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. محترم و مکرم سامعین کرام، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے ہے. انگنت بے شمار درود و سلام سید الرسل ختم الرسل سید الانبیاء والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات گرامی تے. محترم سامعین کرام، انسان اپنی زندگی دے تعلقات نو، اپنی محبتاں نو، اپنے لین دین نو اور اپنے ٹائم نو انہاں دے نال زیادہ
سپینڈ کرتا ہے جنہ دے نال او دا تعلق او دا پیار او دا محبت زیادہ ہوندا ہے، جتنی زیادہ او دی محبت گہری ہوندی چلی جاندی ہے اونا زیادہ او دا تعلق اس ذات نال اس ہستی نال محبوب ہوندا چلا جاندا ہے، انہوں دے نال گلاں کرنیاں باتاں کرنیاں او دیاں گلاں سننیاں بہت اچھیاں لگدیاں نے جہدے نال بندے دا جنہ پیار ہوندا ہے، اور نال نال انسان او دی خاطر اپنے مال دی پرواہ نہیں کردا، اور بعض دفعہ محبت اس کمال درجے نو پہنچ جاندی ہے کہ اپنی جان دی پرواہ بھی نہیں کردا ہے گا۔ مالک کائنات نے جڑا مقام میں تلاوت کیتا ہے او دے اندر ایک ایسی محبت دا ذکر کیتا ہے، اور یہ دعویٰ بھی اللہ دا ہے، تے اللہ دا دعویٰ جڑا ہے وہ جھوٹ تے مبنی نہیں ہو سکتا۔ ومن احدث من اللہ حدیثا، اللہ نو سچی گل کون کہہ سکتا ہے؟ وہ سچی گل کی ہے؟ اللہ فرماندے نے کہ وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ، ایسے دنیا دے اندر بدبخت لوگ موجود نے جڑے اپنیاں محبتاں نو پالدے نے من دون اللہ اندادا یحبونہ، وہ یہو جی محبت پالدے نے اللہ تو علاوہ کہ گویا وہ اللہ دی محبت ہے، انی انہاں دی محبت سخت ہوندی ہے کہ حب اللہ، جداں کہ اللہ نال محبت کری دی ایداں دی محبت کردے ہیں۔ اور تسی دیکھے ہونے کئی بدبخت لوگ جڑے اللہ دی محبت نو چھڈ کے غیر اللہ دی محبت نو اینا پالدے ہیں اور انہوں اینا صدق دیندے ہیں، انہوں اونا چنگا ماندے ہیں کہ گویا کہ وہ اللہ نال محبت کرن دے ہیں۔ وہ پاویں شان علی دے اندر کھو جان، وہ شان رسول دے اندر کھو جان، یا وہ شان اولیاء دے اندر کھو جان، یا کئی غیر ایسیاں چیزاں نو اپنا لین کہ وہ اپنی قومیت دا بت اپنی کچھاں چ پالن، اپنی مذہبیت دا لوگ پالن، اپنے تعصب نو پال لین، اپنی زندگی دے اندر جڑے غمان نے بدگمانیاں نے دماغ دے اندر انہاں نو پال لین، یا اللہ دی پیدا کردہ چیزاں تو اپنے لئی اپنا خدا تیار کر لین۔ کوئی بھی چیز ایسی ہے جڑی اللہ دی محبت تو غالب آ کے کسے غیر دی محبت دے اندر چلی جائے، تو اے نہیں مطلب کہ رسول اللہ دا میں ذکر کیتا یا حضرت علی دا ذکر کیتا اولیاء دا ذکر کیتا بھی انہاں نال محبت نہیں۔ ہر کسے دی محبت دی ایک حد ہے، ہر کسے دی محبت دی ایک حد ہے، پاویں اولیاء دی محبت ہوئے، پاویں اتقیاء دی محبت ہوئے، پاویں صابرین دی محبت ہوئے، پاویں صالحین دی محبت ہوئے، پاویں نمازیاں دی محبت ہوئے، کسے دی محبت ہوئے، ایتھوں چلیے تے اولیاء دی محبت یا حضرت علی دی محبت، حضرت ابو بکر دی محبت، حضرت عمر دی محبت، حضرت عثمان دی محبت، یا اس تو پہ انبیاء کرام دی محبت، یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت، ہر کسی دی محبت دی ایک حد بندی ہے۔ صحابی نے آ کے عرض کیتا کہ اللہ دے نبی جی میں خواب دیکھا، بڑی مختصر جی میں گل کرنی ہے، حدیث چونکہ لمبی ہے۔ خواب دیکھیا میں عیسائیاں نو ویکھیا تے میں انہوں نے آکھیا بھی تسی بڑے چنگے بندے ہو،
پر جڑا تسی حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا کہندے نے یہ گل صحیح نہیں. انہیں کہا تسی بھی تو کہندے ہو اللہ وارث تے نبی بھی وارث. ایک خواب سنا رہے تھے ابھی. پھر کہندے میں یہودیاں دے کولوں بھی گیا خواب دے اندر ہی. تو میں انہوں نے آخیا بھی تسی بڑے چنگے ہو پر نہ یار آہ کام نہ کریا کرو جڑا تسی حضرت عزیر نو اللہ دا بیٹا کہہ دیندے ہو. انہیں کہا چنگے تو تسی بھی ہو پر جڑا تسی کام کرتے ہو تسی کہندے اللہ اور دا رسول وارث. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے لوگوں کو اکٹھا کیتا اور آخیا بھی اج تو بعد یہ جملہ کوئی نہ آکھے. صرف اللہ رب العالمین ہی کلا وحدہ لا شریک ہے. میرے سونے نبی تے ہر جگہ دے اوپر روک تھام لا چھڑی. اج میں اس گل دی ذکر کرنا چاہنا کہ جس طرح کے محبت اسی دنیا دے اندر لبنے ہاں ایک محبت وہ ہے کہ جدا دعویٰ سنے اللہ نے کیتا ہے تو وہ دعویٰ کی ہے. پہلے اللہ نے کچھ بدبخت لوگوں کا ذکر کیتا ہے کہ ایسے بدبخت نے کہ وہ کی کرتے ہیں غیر اللہ نال محبتاں پالتے ہیں. غیر اللہ دے اندر کوئی چیز بھی آ سکتی ہے کسی بھی چیز نو. بعض دفعہ انسان کسی نو اللہ والا سمجھ کے اودے کولوں اگر منگن لگ جائے اودے سامنے سجدے کرن لگ جائے اودے سامنے اپنی آہوازاریاں کرن لگ جائے تب یہ غیر محبت ہو جاتی ہے. جو تقاضا کسی دی محبت دا ہے وہ اتھوں تک رہنا ہے اور جو تقاضا اللہ دی محبت دا ہے وہ اللہ تک رہنا ہے. اللہ تعالیٰ فرماؤندے نے کہ وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ. ایک گروہ یہو جہا ہے کہ شیطان دا گروہ ہے اور وہ لوگ کی کرتے ہیں اللہ تو علاوہ محبت پالتے ہیں تو ایڈی سختی نال پالتے ہیں کہ جدہ اللہ دی محبت ہوتی ہے. تو دوجے بھائی فرمایا وہ لوگ نے والذین آمنوا اشد حبا للہ اور میرے محبت کرنے والے میرے پیار کرنے والے میرے نال عقیدتاں پڑھن والے میرے سامنے چکن والے منو اپنا الہ تے معبود منن والے انہاں دی محبت میرے نال کہو جی ہے والذین آمنوا اشد حبا للہ. انہاں دی محبت اللہ نال محبت سخت ترین محبت ہے. وہ دے اندر کمزوری نہیں گی ڈول ڈال نہیں. انہوں نے یہ نہیں کہ بڑی مصیبت آ گئی ہے ہن بوہا چھڈیے کوئی ہور پڑھ لئیے. ویکھیا نہیں قرآن پاک چی ذکر ہے کہ جدو مشرکین دے اوپر کوئی وقت آندا لہراں دے اندر پھس جاندے موجاں دے اندر پھس جاندے ہر پاسوں پانی گھیر لیندا تے پھر کی کردے پھر خالصتاً اللہ نو پکار. اور یہ بھی گل ہے کہ وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ. اگر میرے پاک پیغمبر تسی انہاں کولوں سوال کرو نا زمین تے آسمان دا پیدا کرنے والا کون ہے اس دور دے مشرکاں دی گل ہو رہی اس دور دے بتاں دے پجاریاں دی گل ہو رہی جڑے کہندے سی ہا اولائے شفاعنا عند اللہ. وہ یہ تے ساڈے سفارشی نے اللہ دے ہاں یہ ساڈے سفارشی نے. تے سونے اللہ نے کی فرمایا کہ اگر انہاں کو پوچھو گے نا تے زمین آسمان نو کنے پیدا کیتا ایک آکھن گے اللہ نے پیدا کیتا. مالک اللہ خالق اللہ اتباع او دی چاہیے محبت او دی چاہیے. تیری محبت دا معیار ادو پتہ لگتا ہے کہ ایک طرف اللہ دی طرفوں آواز آ رہی ہوندی ہے حی علی الصلاۃ اور حی علی الفلاح. تیری محبت دا معیار ادو پتہ لگتا ہے کہ تو اللہ دی محبت دے اندر اتنا زیادہ گرویدہ ہو گیا ہے کہ تینوں دنیا دا کاروبار چھڑ دیتا تو دنیا دی دولت چھڑ دیتی تو یارہ دوستوں آکھ چھڑیا گھر والوں آکھیا مہمانوں آکھیا کہ بھائی مینوں سدا پی گیا جی میں چلیا اللہ دی ملاقات. اگر محبت اینی سخت ہو گئی ہے پھر سانو یقین کر لینا چاہیے کہ مالک کائنات دا یہ دعویٰ
تہاڈے بارے اسی مومن کس کمال دے ہیں؟ اللہ فرماؤندے نے والذین آمنوا اشد حبا للہ، تسی مومن بننا ہے، سخت ترین مومن۔ کیسے مومن؟ آئے جنہوں کہندے نا شدت پسند، سانو کہہ دیں آ جے شدت۔ کدی شدت ہے؟ رب دی محبت دی شدت ہے، کسی گہرائی ہے جدے اندر کمپرومائز ہی کوئی نہیں۔ وہ تولدا ہے، ناپدا ہے، وزن کردا ہے، احاطہ کردا ہے کہ یار آ محبت اللہ دی ہے، اے محبت یا تے شیطان دی ہو سکتی، دنیا دی ہو سکتی، یاراں دوستاں دی ہو سکتی، پر اے دے مقابلے دے اندر وہ محبت میں کد تو چھڑ دوں جیڑی محبت دے بارے اللہ رب العالمین دے پاک پیغمبر نے فرمایا کہ اللہ نے محبت دے 100 درجے پیدا کیتے، 100 درجیاں دے وچوں ایک درجہ مال کے کائنات نے دنیا تے اتاریا۔ وہ محبت کیسی ہے؟ وہ محبت ایسی ہے یا حلال ہے یا حرام ہے؟ وہ محبت دنیا دی ہے کہ کوئی انسان دولت دی محبت کرتا ہے، وہ حلال آ جائے حرام آ جائے، وہ خواہشات دی محبت کرتا ہے، وہ ماپیاں دی محبت کرتا ہے، بھیناں بھراواں دی محبت کرتا ہے، اولاداں دی محبت کرتا ہے، رشتہ داراں دی محبت کرتا ہے، کوئی جانور پالن دی محبت کرتا ہے، کوئی اپنی کوٹھیاں کاراں دی محبت کرتا ہے، کوئی یاراں دوستاں دی محبت کرتا ہے۔ ساریاں محبتاں دنیا دے اندر جنیاں نے، وہ پاویں انسان دی انسان نال ہے، انسان دی جانور نال ہے، جانور دی جانور نال ہے، جو دنیا بنی ہے اتھوں لے کے قیامت تک وہ ایک کوئی ہی محبت دا نتیجہ ہے جڑی اے محبت تری پھرتی۔ اور 99 رحمتاں رب کائنات نے اپنے کول رکھیاں نے جدے بارے تواڈے تے میرے سونے نبی نے فرمایا ہے، ایتھے گل بن دیجے والذین آمنوا اشد حبا للہ، اور جدی تیری محبت رب نال سخت ہوئے گی، جندی محبت اعلیٰ تیری محبت ہو جائے گی، رب کائنات اونیاں ہی رحمتاں کل قیامت نو تینوں نواز دے گا۔ 99 محبتاں اللہ نے رکھیاں نے اپنے لئے۔ سونے نبی نے فرمایا کل قیامت دا دیہاڑا ہونا ہے، اللہ نے انہاں 99 محبتاں دے نال اپنے بندیاں دے اوپر رحم کرنا ہے۔ آ جڑی گل ہے نا مینوں اپنے بندیاں دے اوتے، یہ گل مینوں نہ ٹکڑ نہیں دیندی۔ وہ دی وجہ کی ہے کہ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا، اللہ اپنے مومن بندیاں دے نال خاص ہی رحم کرنا۔ رحم تو ویسے اللہ سارے تے کر دے نا، کافرانو اللہ روزی دیندے نے۔ سونے نبی نے فرمایا کہ دنیا اور دنیا دے اندر جو کچھ بھی ہے دی کوئی وقت نہیں، کوئی اوقات نہیں۔ اگر اللہ دے ہاں اینی اوقات بھی ہوندی جنی ایک مچھر دے پر دی ہوندی ہے، سونے نبی نے فرمایا اللہ کسے کافر نو ایک چلو پر پانی بھی نہ دیندے۔ اللہ نے ڈوریاں کھلیاں چھڑیاں نے، آ پھڑ بندیاں، کافر ہے تاوی پھڑ، مشرک ہے تاوی پھڑ، یہودی ہے تاوی پھڑ، عیسائی ہے تم بھی لے جا۔ نہیں دنیا ڈکی مال کے کائنات نے، اللہ نے وافر مقداراں چ دے چھڑی، پر وہ چیز نہیں اللہ نے دیتی۔ کیڑی؟ والذین آمنوا اشد حبا للہ، جڑے اللہ تے ایمان لے آئے نے اور رب دی محبت انہاں دلاں دے اندر پیوست ہو گئی۔ ہون کی ہے کہ قیامت دا دیہاڑا ہونا ہے کہ اللہ دے نبی نے فرمایا اللہ تعالیٰ اپنے بندیاں تے انہاں 99 رحمتاں دے نال رحمت کرے گا۔ تو یہ سوچو ہاں کنا کا پیار ہوئے گا، کنا پیار ہوئے گا کہ دنیا چ سونے نبی نو بھی مثال نہیں لبھی۔ مثال کدھر دے نے سونے نبی بھی؟ آپ نے فرمایا کہ او ماں دیکھی ہے، واقعہ تو ہی سنیا، واقعہ نہیں میں بیان کرتا، اپنا پوت کھو گیا لبیا، ریت دے نال پیر تپن دے، چمدی وہ پیراں دیاں تلیاں نو کدے اپنی رخساراں نال لاؤندی ہے، گلاں نال لاؤندی ہے، آؤندی ہے میں صدقے ہو جا، میں قربان ہو جاواں،
میں زندگی وار دوا جو دے الفاظ ہونے تے سونے نبی نے فرمایا کیا تسی یہ گمان کر دے ہو یہ ماں اپنے پتر نو جہنم چ سٹ دو اگ چ سٹ دو کہندے فرمایا اللہ تعالیٰ تے یہ 70 گنا ود پیار کرنے والا یہ محبت اللہ دیا ہونیاں جے اج ساڈا امتحان ہے والذین آمنوا اشد حبا للہ جدوں کوئی وسوسہ ستاوے نا ایک پاسے شیطان ہوئے ایک پاسے گل رحمان دی ہوئے اتھے درمیان چ بہ کے آیت پڑھیا کرو والذین آمنوا اپنے آپ آخیا کرو کہ آ بندیا اپنا نام لے کے کہ آ بندیا چلنا اپنا ایمان تولیے آ ایک پاسے شیطان سدا مارن دیا تے ایک پاسے ایمان ہی والذین آمنوا اشد حبا للہ جڑے ایمان والے ہوندے نے انہاں دی محبت زیادہ سخت ہوندی ہے رب العالمین دے بارے آہ محبت نو تولیے اندروں ضمیر تانوں ٹکن نہیں دے گا بے چین کر دے گا جدوں تک تسی رب دے دربار تے چک نہیں جائے گے تواڈے دل نو سکون آ ہی نہیں سکدا ایمان ہوئے تے صحیح رتی ایمان ہوئے تے صحیح اور اللہ تعالیٰ فرماؤندے نے کہ وَلَوْ يَرَ الَّذِينَ ظَلَمُوا إِذْ يَرَوْنَ الْعَذَابَ ظالم نے بدبخت نے کون لوگ ایک پاسے اللہ دی محبت سی ایک پاسے انہوں نے غیران نال محبت پالی فرمایا اے لوگ ظالم نے ہون کی ہوئے گا کہ وَلَوْ يَرَ الَّذِينَ ظَلَمُوا اگر تسی میرے پاک پیغمبر اینا ظالمانوں ویکھو نا اِذْ يَرَوْنَ الْعَذَابَ جدوں اے عذاب نو ویندے ہون گے تسی ویکھو اس ٹائم تے جدوں اے عذاب نو ویندے ہون گے فرمایا اللہ رب العالمین نے تے پھر کی آکھن گے ان القوت للہ جمیعا اللہ اے او محبت ہے کہ جڑا بدبخت دنیا دے اندر اعلان نہیں سی کردا آج قیامت دا دیہڑا ہے وہ جڑے لوگ دنیا دے اندر اعلان کرتے سن جنہ دی محبت اللہ دے بارے سخت سی وہ اج بھی دنیا چاہتے ہیں کہ ان القوت للہ جمیعا وہ کہتے ہیں کہ یا اللہ ساریاں طاقتیں ہی تیریاں نے رب تانوں آکھے یا مینوں آکھے کہ مت مر جا تہاڈی میری کسی دی طاقت ہے کہ اسی آکھے بھی نہیں مرتے نہیں رب آکھے بیمار ہو جا بیمار ہو جا رب نے آکھنا کہ منجی تے پہ جا منجی تے پہ جانا کئی باری دیکھیا نہیں کہ ڈاکٹراں نو سمجھ نہیں آتی کہ بندے نو بیماری کی پر اٹھیا نہیں جاتا منجی تے ان القوت للہ جمیعا بڑے بڑے متکبر ظالم تے شوق مزاجہ والے بڑے بڑے متکبر ظالم تے شوق مزاجہ والے اسرائیل ہورا نے جس دم گل وچ سنگل ڈالے تے کوئی نہ بولیا تے کوئی نہ بولیا جدوں سپاہیاں مار لیاں ہاتھ کڑیاں اج کل آمن گے پکڑن والے تے نکل جاسن سب اڑیاں رب دے فرشتے جدوں آ گئے نا تے اللہ نے آسمان تو اعلان کر دیتا کہ مت مر جا تے کوئی طاقت نہیں کوئی قوت نہیں ملک الموت نے آنا ہے تان کو جفا پانا ہے نیک ہے تے انہیں نیک سلامتی نال لے کے جانا ہے یا ایتھا النفس المطمئن ہائے مقدر ہائے تقدیر فیصلہ ہو رہا ہے کیسا فیصلہ ہے تہاڈی میری مومنہ دی تقدیر دا فیصلہ ہے یا ایتھا النفس المطمئن رب کو دعا کرو کہ اللہ اے موقع دے اور موقع نہ ہوئے کہ اللہ تعالیٰ فرماتے ہیں یضربون وجوہہم وادبارہم فرشتے روح قبض کر دے ہون کے پشتاں تے مار دے ہون گے منہ تے مار دے ہون یا ایتھا النفس المطمئن
اللہ نال محبت اینی کرو کہ تہاڈا دل دنیا چ مطمئن ہو جائے. تسی رب کو جاؤ گے تو رب دا فیصلہ بھی یہی آئے گا کہ یا ایتھا النفس المطمئن، اور بندے مطمئن ہو جاؤ، پریشان نہ ہو. آئے ہیں تینوں خوشبوؤں دے نال لے کے جاواں گے، آئے ہیں تینوں سر دا تاج بنا کے لے کے جاواں گے، اسی دے اللہ دے فرشتے ہاں، تینوں لے کے جاواں گے، تینوں رب دا مہمان سمجھ کے لے کے جاواں گے، تیری عزت افزائی کراں گے. اور میرے دوستو اپنی تیاری لئی اپنے آپ کو تیار رکھیا کرو کہ والذین آمنوا اشد حبا للہ، اسی اللہ دی محبت دے اندر ہر وقت ہی تیار ہوں. مالک کائنات نے فرما دیتا ہے کہ استبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الاسباب. اج جوڑیاں بندیاں نے، اج پیر چومے جاندے نے، سجدے کیتے جاندے نے، اج چکاؤ کیتا جاندا ہے، اپنیاں عورتوں کو سامنے لے کے جایا جاتا ہے بے پردہ، اور اج یہ کچھ کیتا جاتا ہے. لیکن کل قیامت دا دن ہونا ہے، رب کائنات نے ونڈ کر کے دکھانی ہے مومناں نوں. کیا دیکھو میرے مومن بندو، تسی میرے لئی آئے ہو، تہاڈیاں محبتاں میرے لئی سی، تہاڈا ایمان میرے لئی سی. تسی دنیا کی اعلان کرتے رہے ہو کہ ان القوۃ للہ جمیعا، اور اے بدبخت نے اج آخرت اعلان کر دینے پہ کہ ان القوۃ للہ جمیعا. مالک کائنات منان تے آوے تے سختی نال دنیا چ منا سکتے ہیں. رب نے ٹھل دیتی ہوئی ہے کہ وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ. رب کہندا کہ جاؤ تانوں ٹھل ہے، تسی سرکشیاں کر دے پھرو، میں تہاڈی ڈوریاں ٹھلا چھڈیاں جانا، منمانیاں کر لو. استبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب. رب دا دربار لگا ہونا ہے، ہر کسی نے اپنی اپنی طرف جانا ہے. ایک پاسے سلیب دا نشان آیا، عیسائی چل گئے، ایک پاسے ہندوؤں دے الگ الگ بتاں دا نشان آنے نے، انہوں نے اپنے اپنے خداواں والے چل جانا ہے. جو اگ دا نشان آنا مجوسیاں نے ادھر چلے جانا. جو جدی عبادت کردا ہے انہیں اپنا اپنا نشان دیکھنا، وہ والوں چل جانا. ہن ونڈ نہیں ہونی. ہن ونڈ کداں ہوئے؟ ہن ونڈ نہیں ہونی. ہن مسلمان کھلوتے نے تے منافق کھلوتے نے، تے ونڈ کداں ہوئے؟ ونڈ کداں ہوئے؟ مالک کائنات نے ونڈ کداں کرنی ہے کہ اللہ نے حکم دے دینا ہے کہ سجدہ کرو. اج تے دنیا چ نہیں نا آپ کرتے، نماز اذاناں ہوندیاں نے، مسجداں ویران پئیاں رہندیاں نے، آوازاں ساڈے کناں دے نال ٹکرا ٹکرا کے خاموش ہو جاندیاں نے. موذن جڑے ہے وہ اپنا گلے دے نال سپیکر دا استعمال کر کے ساڈے کناں دے پردیاں تک آوازاں پہنچا دیندے نے. رب دا نعرہ ساڈے کناں تک پہنچ جاتا ہے، نغمہ ساڈے کناں تک گنگنا کے خاموش ہو جاتا ہے. لیکن کل قیامت دا دیڑا ہونا ہے، وہ اسے سجدے نے پار کروانا ہے. جدو اللہ نے کہنا کہ ٹھیک ہے تسی نہیں جانتے، انہیں کہا اللہ سی تے تیرے. اچھا اللہ کہن گے چلو پھر میرے ہوتے آ جاؤ سجدہ کرو. سجدہ کرن گے او منافقین، او بدبخت جڑے اپنے ایمان دے نال کھیل کھیل دے رہے دنیا دے اندر، او کل قیامت والے دن سجدہ نہیں کر سکن گے. سجدہ کون کرن گے؟ والذین آمنوا اشد حبا للہ، جنہ دا ایمان اللہ دی محبت دے اندر سخت ترین ہوئے گا. پختہ ایمان والے لوگ ہون گے، وہ سجدہ کرن گے تے بدبختاں دے لوگاں دی جڑی کمر ہے وہ تختے دی طرح آکڑ جائے گی. جدہ تختہ نہیں ہوندا پھٹا، پھٹا جدہ لکڑی دا کام کر دے سانوں پتہ ہے، تو پھٹے دی طرح آکڑ جائے گی، کبھی نہیں ہوئے گی، آکڑ جائے گی. سجدہ کرن لگن گے منہ بھار زمین تے پہن.
منہ وجن گے بدبختاں دے زمین تے۔ سجدہ بھی وہی کر سکن گے جیڑے والذین آمنوا اشد حبا للہ، جنہ دی محبت اللہ دے نال کمال دی ہوندی ہے، پیار بڑا ہوندا ہے۔ ایک پاسے رب دی توکل دی گل ہوئے، ایک پاسے غیر دی گل ہوئے۔ مینوں یاد آئی گل علامہ احسان اللہ ظہیر، بچے سن، چھوٹے سن، بیمار ہو گئے۔ انہاں دی والدہ نوں کسی نے آکھیا بھی وہ فلانے دربار تے لے جا، فلانی جگہ تے لے جا، یہ صحیح ہو جانا ہے۔ انہیں کہا ادھا ہی مرد ہے تو مر جائے، مینوں اتنا غم نہیں ہونا جنہ میں انہوں اللہ کا در چھڑ کے غیر دے در تے لے کے جاؤں گی تکلیف ہوئے۔ اس دا جدو اللہ رب العالمین دے اوپر توکل نہیں کی تھی، جدو اپنا ایمان اینا شو کر دیتا کہ اپنے بچے دی قدر بھی اینی نہ جانی، تو رب العالمین نے پڑھ کے امام بڑا چھڑے۔ ساڈا توکل، ساڈا بھروسہ، ساڈیاں محبتاں دعویاں تک محدود نے۔ سانوں کوئی نماز دا کہے، ساڈے تن بدن چ اگ لگ جاتی، یار یہ کو گھڑی آ کے بہ کے جائیے نماز واسطے لے جاتا، ساڈے کو جانا ہی نہیں گا، نماز پڑھنی نہ پڑھنی میرا کام ہے، میرا تو رب دا معاملہ ہے۔ وہ چلیا تیرا تے رب دا معاملہ نہیں، وہ تے محبت ہے، وہ پیار ہے جڑا اللہ نے انہوں عطا فرمایا، وہ چاہتا تیرے اندر بھی بھر جاوے۔ یہ تے وہ محبت ہے جڑی ودھان نال ودھدی ہے۔ اور اگر دل دے اندر کینہ ہوئے، حسد ہوئے، بغض ہوئے، اگر دل دے اندر ایمان مکمل نہ ہوئے، پھر انسان ہیلے تے بہانے سوچدا ہے۔ استبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب، جدو اے لوگ ایمان والے اور بدبخت لوگ انہاں دی ونڈ ہوئے گی، تے اللہ تعالیٰ نے فرمایا کہ میرے پاک پیغمبر اگر تسی انہاں نو دیکھو نا، اینا بدبختاں تے ایک ہی کرن گے جنہاں نے پیروی کیتی ہوئے گی تے جنہاں دی پیروی کیتی جائے گی۔ کہ جدو آمنے سامنے آؤ گے نا تے وراء العذاب، اللہ دے عذابوں نو ویکھن گے، وتقطعت بہم الاسباب۔ آج دنیا کی سی کہ تینوں میں بچاؤ، انسان تے کل نو خواہش کرے گا کہ یا لیتنی لم اتخذ فلانا خلیلا، اے اللہ وہ کیڑا میلا سی کہ میں اس بدبخت نو اپنا دوست بنا لیا، کاش کہ ایدا ہوندا میں انہوں اپنا دوست ہی نہ بناؤں گا۔ لم اتخذ فلانا خلیلا، میں انہوں اپنا دوست نہ بناؤں گا۔ آج اللہ نو ناراض کر کے دوستیاں پالن والے ہو، کل نو اے دوستیاں دی اوقات تانوں پیراں دے اندر نظر آؤنی۔ اج انہاں دوستاں دی خاطر پیسے نشاور کرن والے ہو، حلال حرام دیاں تمیزاں بھلن والے ہو، کل نو اس دوستی دی اوقات تانوں تواڈے پیراں چ نظر آونی ہے۔ وتقطعت بہم الاسباب، اور آپس دے تعلقات بھی کٹ جانے ہیں، اور رب کو رو رو کے دعاواں کرو گے کاش کہ ایدا نہ ہوندا کہ میں انہوں دوست بناؤں گا۔ اور اللہ رب العالمین فرماندے نے وقال الذین اتبعوا لو ان لنا کرۃ فنتبرأ منہم کما تبرؤوا منا کذالک یریہم اللہ اعمالہم حسرات علیہم وما ہم بخارجین من النار۔ ایمان نو نیچے کیتا، اللہ دی محبت نو نیچے کیتا، رسول اللہ دی محبت نو نیچے کیتا، اولیاء اللہ دی محبت نو چھڑ دیتا، ساریاں محبتاں چھڑ کے دنیا دے وچ کسے ایک نو اپنا کے اور یہ سوچدا رہیا کہ اے مینوں کل قیامت نو پار لگا دے گا، اے ہستی ایسی ہے، اے فلاں ایسا ہے، اے فلاں ایسا ہے۔ اور نہیں میرے دوستا، دنیا کائنات دے اندر ایک ہستی کڈی عظمت والی
جدو کہیے نا کہ دنیا دے کائنات دے اندر سب تو افضل ہستی جڑی اللہ نے بھیجی ہے، سارے سارے دے دل چ کوئی نام آتا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے او دے بارے بھی وہ عظیم ہستی دے بارے جہاں نام لیا اسی صلی اللہ علیہ وسلم کہنے تو بغیر رہندے نہیں، درود بھیجنے تو بغیر رہندے نہیں، انہوں نے بارے بھی رب کائنات نے فرمایا کہ وَلَوْ تَقَبَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ، اگر یہی میرا پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم لو تقبل، اگر کوئی گل کہہ دینا بعض الاقاویل ساڈے بارے کو بعض اداں دیاں گلاں کر دینا، لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ، فرمایا کہ اسی اینوں اپنے سجے ہاتھ نال دھون نوں پھڑ لینا سی۔ تواڈے میرے بارے گل نہیں ہو رہی، تواڈے میرے بارے گل نہیں ہو رہی، رب کائنات نو یہ بھی منظور نہیں کہ محمد الرسول اللہ بھی وہ بارے کوئی گستاخی کرے، رب کائنات نو یہ بھی منظور نہیں کہ محمد الرسول اللہ جیسی عظیم ہستی بھی اللہ دے بارے کوئی جھوٹ بول رہے۔ فرمایا لا اخذنا منہ بالیمین ثم لقطعنا منہ الوتین، اسی اینوں سجے ہاتھ نال دی تھون نوں پھڑ لینا سی اور ایدی تھون جڑی ہے تن تو جدا بھی کر دینی سی۔ یہ تواڈے میرے بارے گل نہیں، اللہ یہ تو یہ پتہ لگتا کہ سونے نبی نے کدے اللہ دے بارے کو جھوٹ نہیں بولے۔ اور دوسری گل یہ ہے کہ اللہ تعالیٰ نے پوری دنیا نو دس دیتا ہے کہ میری محبت وہی محبت ہوئے گی کہ والذین آمنوا اشد حبا للہ، جہدے اندر تسی میرے نال شدت نال محبت کرو۔ جے تانوں میری نماز نالوں اپنا کاروبار قیمتی لگ گیا، میری نماز نالوں اپنے دوست قیمتی لگے، میری نماز نالوں اپنے تانوں حلقہ یاراں جڑا ہے وہ قیمتی لگا، میری نماز نالوں اگر تانوں اپنے رشتہ دار قیمتی لگے، اپنی محفلہ قیمتی لگیاں، اپنے ڈرامے ٹی وی تے موبائل قیمتی لگے، تے پھر والذین آمنوا اشد حبا للہ نہیں ہو سکتا۔ دو ہی گروپ نے، یا تے وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ، اور بدبخت نے جنہاں نے اللہ کو علاوہ محبتاں پاڑ لئیاں، ایک گروپ ہے، اور دوسرا عظیم گروپ وہ ہے کہ والذین آمنوا اشد حبا للہ، جنہاں دی محبت اللہ نال سخت ہے۔ یہ فیصلہ تسی کرنا ہے، اذاناں ہوندیاں رہن گیاں، یار اسی اتنے بہ کے کہنے ہیں کہ دیکھو جی فلسطین دے اوپر ظلم ہو رہا ہے، دیکھو جی کشمیر سے ظلم ہو رہا ہے، فلانے علاقے چ ہو رہا ہے، اسی اتوں تک جان جوگے تے نہیں پر مسیتیں آن جوگے نہیں، مسیتاں نال بھی ساڈی ہے۔ جنہ زیادہ ساڈا ایمان پختہ ہوئے گا، جنہ زیادہ اسی نیکی دے قریب ہوواں گے، اللہ تعالیٰ ساڈے ایمان نو سلامتی بھی انی عطا فرمائے گا، اور جنہ زیادہ ساڈے ایمان دی سلامتی ہوئے گی اتنا زیادہ ساڈا اتحاد پختہ ہوئے گا۔ اگر ساڈا اتحاد پختہ ہو گیا تو انشاءاللہ کسی کافر دی جرت بھی نہیں مسلمان نال چاہے۔ فرمایا کہ جدوں اے بدبخت لوگ آ دنیا دے وچ اللہ نو چھڈ کے کسے ہور دے پیچھے جان والے، کل قیامت دا دیہاڑا ہونا ہے تے آکھن گے لو انا لنا کرتن، اللہ کدے ایدا ہو جاوے ایک واری پھر چل جائے، ایک واری پھر چل جائے دنیا دے اندر۔ سورہ سجدہ کی ہوندا فرجعنا نعمل صالحا انا موقنون، کہ اللہ سانو واپس دے دے، نعمل صالحا چنگے کام کرا گے، انا موقنون ہن سانو یقین آ گیا۔ رب آکھن گے نا ہن نہیں، دوبارہ دنیا نہیں، اتنے بھی یہی کہن دے لو انا لنا کرتن، آئے کاش کہ ایک واری اسی دوبارہ پھر جائیے، دوبارہ دنیا تر جائیے، تو کی کران گے فنتبرأ منہم کما تبرؤوا منا، اس پیر تو، اس مرشد تو، اس عظیم ہستی تو جنہوں اسی دنیا چ عظیم بنایا، اسی بھی ایک منہ پھیر لیں گے جدا انہیں اج ساڑے تو منہ پھیرے۔
کذالک یریہم اللہ اعمالہم حسرات، اللہ فرماؤندے نے اللہ ایدہ ہی انہاں بدبختاں نوں انہاں دی حسرت بھرے عمل دکھائے گا، یہ دیکھن گے، حسرتاں کرن گے، افسوس کرن گے، ہائے کاش کے دا ہوندا، ہائے کاش کے دا ہوندا۔ اللہ فرماندے نے وما ہم بخارجین من النار، اللہ تعالیٰ انہاں بدبختاں نوں جہنم چوں کڈھن نہیں لگے کدے۔ ہن کی ہوئے گا؟ اللہ دی جہنم دا بالن بن جان گے، ہن کوئی شے نظر نہیں آئے گی، ہن ایک دوجے دے بارے آکھن گے ربنا آتیہم ضعفین من العذاب ولعنہم لعنا کبیرا، اللہ اسی تیری محبت چھڈی، تیرا پیار چھڈیا، تیری عقیدت چھڈی، تیرے فرائض چھڈے، تیرے طریقے چھڈے، تیرے حکم چھڈے، تیرے پاک پیغمبر نال محبتاں چھڈیاں، اللہ انہاں بدبختاں دے پیچھے لگ گئے، اللہ انہاں نوں دگنا عذاب دے۔ اور جنہ دے پیچھے لگے ہوں گے وہ بھی دعا کرن گے کہ ربا اگر یہ ساڈے پیچھے نہ لگتے ہی 2 دن رولا پاؤندے، 4 دن رولا پاؤندے، آپے بہ جاؤ، آپے ہی بہ جاندے، اے بدبخت ساڈے پیچھے لگ گئے، ربا انہاں نوں دگنا عذاب دے، اللہ دونوں دا قبول کر لے گا، دونوں نوں ہی دگنا عذاب اللہ رب العالمین عطا کر۔ ربنا آتیہم ضعفین من العذاب، اللہ انہوں نے دگنا عذاب دے۔ اج محبت پال سکتے ہو تے اللہ دی پالو، عقیدت کر سکتے ہو تے اللہ نال کرو، الحب للہ والبغض فی اللہ۔ سونے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ محبت جیڑی ہے وہ اللہ واسطے، اپنی بیوی نال محبت کرو کدے واسطے؟ اللہ واسطے۔ بچیاں نال محبت کرو کدے واسطے؟ اللہ واسطے۔ اپنی حلال روزی نال محبت کرو کدے واسطے؟ اللہ واسطے۔ حرام آوے انہوں چھڑ دو کدے واسطے؟ اللہ واسطے۔ یہ ہے الحب للہ والبغض فی اللہ، حلال چیز واسطے، اللہ نال محبت واسطے محبت کرو۔ تانوں پتہ ہے کہ جڑا بندہ حلال روزی کما کے اپنے بچیاں نوں کھواوندا ہے انہوں صدقے دا ثواب ملدا جے۔ اسی اُداں اپنے بچیاں تے صدقہ نہیں نہ کردے، صدقہ کسی یتیم نوں، فقیر نوں، مسکین نوں دنے ہیں۔ دولت تہاڈی، ذمہ داری تہاڈی، حلال روزی تسی کما کے لے آئے، محنت کر کے آئے، اپنے بچیاں دے اوپر، اپنی بیوی دے اوپر، اپنے ماں باپ دے اوپر خرچ تسی کیتا ہے، اور رب کائنات نے تمہیں صدقے دا اجر بھی دے دیتا ہے۔ تہاڈی نیت سی کہ نہیں سی؟ تسی رب دے قاعدے اور قانون تو باہر نہیں گئے، اس دائرے دے اندر رہے ہو۔ اللہ نے تہاڈے نال پیار ہی کیتا ہے، تسی دعا نہیں کیتی پر رب نے تمہیں پھر بھی اجر دے دیتا ہے۔ تہاڈی بیوی نے اس دولت دے وچوں گھر دے فقیر، گھر دے نوکر نوں پیسے دیتے کہ آ جا بھئی او فلانے نوں فقیر باہر ہے یا فلانا محتاج او دے گھر دے ہے، اس نوکر نوں بھی اللہ برابر ثواب دیتے، تہاڈی بیوی نوں بھی برابر ثواب دیندے۔ تانوں پتہ بھی نہیں میری بیوی نے صدقہ کیتا ہے پر اللہ تانوں بھی برابر ثواب دے۔ اے اللہ دیا محبتاں نے، اے آٹومیٹک محبت ہے رب دی، رب دا آٹو نظام ہے کہ تسی اللہ نال محبت کرن والے بن گئے ہو۔ تہاڈے دل چ یاد رہا کہ نہ رہا، اللہ کو دعا کرنا۔ مالک کائنات نے آٹومیٹک سسٹم لگا دیتا ہے کہ بندیا تو بھول گیا ہوں دعا کرنا تے کوئی گل نہیں، تو میرے دائرے اندر رہ کے کام کیتا ہے، میں اللہ تینوں اجر دے جاؤں۔ اور تسی کہو گے کہ یار جدوں بھی جمعہ گھر صاحب نے پڑھاਉنا ہوتا ہے وچ نماز دا چونکا ضرور لا دیں۔ میرے دوستو نماز ہے تو ایمان ہے، یہ میں نہیں کہا، یہ سونے نبی نے کہا جی کہ بین العبدی و بین الکفری و شرکی ترک الصلاۃ۔ ایک دے اندر تے کلے کفر دے ذکر نے، ایسا حدیث دے اندر کفر تے شرک دا ذکر ہے کہ بندے دے درمیان اور کفر اور شرک دے درمیان اگر چیز کوئی حائل کھڑی ہے تو وہ نماز۔
यार तुसी अल्लाह की मुहब्बत होवे दिल दे अंदर ते अल्लाह की तरफों पुकार आ जाए कि बंदिया आ मेरी मुलाकात लई जरा, सानू इंतजार होवे है, इंसान नू मुहब्बत होवे अपने मापियां नाल, ते उधरों आवाज़ पवे कि पुत्र आ जरा गल सुन, या साडे कोल ते आ, असीं क्या आखी असीं नहीं आउणा। साडी बीवी कहे कि गल सुनियो, असीं कि मैं नहीं तेरे कोई शै लिया के देनी, मैं नहीं तेरी गल सुनिया करनी, मुड़ के आखिए तेरे नाल मुहब्बत है। बच्चियां नाल कहिए, बच्चे कहन तुहाडी नहीं गल सुननी। रब्बे कायनात की तरफों 5 बारी आवाज़ा आउंदा हय्या अल सलाह हय्या अल फलाह, साडे कन जिहड़े उहनूं सुणदे आ, साडा दिल तक आवाज़ पहुँचती है, साडा दिल उहनूं इग्नोर करदा है। की करदा है? मत कहो कि साडा दिल उत्ते लब्बैक कहंदा, कदे नहीं कहंदा। लब्बैक उस बंदे ने कहा जिहड़ा बंदा अल्लाह दे हुजूर हाज़र हो गया और उन्होंने समझ सी कि वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, असी वो लोग आ जिन्हां दी मुहब्बत अल्लाह दे बारे सख्त मुहब्बत है, उहदे अंदर डील डाल नहीं है। जदों हय्या अल सलाह हय्या अल फलाह दीयां पुकारां कन्नां नाल टकराइयां ने, ये आवाज़ मार के उठिया लब्बैक या रब्बी, अल्लाह मैं हाज़र हाँ, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, अल्लाह मैं हाज़र हाँ। और असी अपनी बदबख्ती के ऊपर तुले हुए कि साडा सारा कलमा भी सही है, साड़ी नमाज भी सही है, पढ़िए ना पढ़िए, साडा ईमान भी सही है, उन्हें पुख्ता करिए ना करिए, साड़ी अल्लाह दियाँ आयात सुन के साडे दिल जड़े है वो अल्लाह के जिक्र तो कम जान, ये ना कंबण तो भी सही है। और यार ये तो कुरान वो है कि अबू जहल सुन लिया, वह दिल कम गया है। तुहानूं पता कि 3 दिन लुक के कुरान पाक सुनता रहा ही अबू जहल, यही उतबा अल्लाह के नबी ने 3 दिन लुक के कुरान सुनते रहे और हर रोज एक दूजे को कसम देंदे सन, लंबा वाक्य कल नहीं होना, फिर आ जाते सन, फिर इन्होंने पक्का कसम खाधी, मुआहिदा किया, लिखिया, फिर उस तो बाद नहीं आया। और कुरान ते असर रखता है, कुरान में हमने वो तासीर देखी, बदलती इससे हजारों की तकदीर देखी। कुरान को दिल च मुहब्बत दवो, कुरान को पढ़िया करो, डेली अद्धा सपारा पाइया जिन्ना पढ़िया जाए, 5 मिनट 10 मिनट घरों के अंदर रौनक बनाओ। देखो तुहाडे और मेरे माँ बाप ने पता की कीता है, घरों के अंदर सुबह को एक माहौल बनाया कि वो डेली सुबह को कुरान पाक लैके बह जाते सन। साड़ियाँ मावां भी काम करन तो पहले कुरान पाक लैके बह जाना, वुजू करना, नमाज पढ़नी, कुरान पाक पढ़ना, उन्होंने ठपना, मुड़ के बाकी काम करना। और साढ़े बापा ने भी घर मस्जिद नमाज पढ़नी या मस्जिद के अंदर कुरान पाक पढ़ के जाना या घर जाके बह जाना, कुरान पाक खोल के कुरान पाक पढ़ना, मुड़ के इन्नी देर नाश्ता तैयार हो जाना, नाश्ता करना तो अपने कामों से निकल जाना। हुण साडी जिम्मेदारी की है कि असी भी अपनी औलाद तक लेकी बचाइए। असी खा गए विचों, असी नींद दे जिमन करते, नमाज पढ़ी तो सौ गए, कई तो नमाज ही नहीं पढ़ते, फजर भी लंघी, जोर भी लंघी, असर भी लंघी, कोई किते कोई 1 पढ़ ली, किते कोई 2 पढ़ लिया, किते ना पढ़ी, मर्जी मनमानी, मनमानी का दीन नहीं। अगर तुहाडी ये जुमला याद कर लो, वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, जिन्हां लोगों की मुहब्बत अल्लाह नाल सख्त है, और बंदे अल्लाह की मुहब्बत के सामने कमजोरियां नहीं दिखाते, वो अल्लाह के घरों की हया करते हैं। घरों के कोई है ना, कोई धागा नज़र आ गया, चुक के जेब च पा लिया, बाहर सुट दे, कोई चीज़ कड्डोगे बाहर निकल जाएगी। अल्लाह के घरों नाल मुहब्बत करो, अल्लाह की घरों दी चीज़ों नाल मुहब्बत करो, बिला वजह कोई चीज़ ज़ाया ना करो है, और मस्जिद की हर चीज़ का ध्यान रखो, ये भी मुहब्बत है। नमाज़ां नाल मुहब्बत करो, नमाजी जिहड़े आउंदे ने उन्हां नाल मुहब्बत करो, उलमा नाल मुहब्बत करो है, अपने इमामां नाल मुहब्बत करो, हर किसी की इज्जत करो। किहदे वास्ते? अल हुब्बु लिल्लाह, जड़ी मुहब्बत अल्लाह वास्ते है, वल बुग़्ज़ु फिल्लाह, और हर हराम चीज़गी नाल
اللہ دی ناپسندگی دا اور اپنی ناپسندگی دا اظہار کرو۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ اپنی محبت دے اتے سانو قائم اور دائم فرمائے، اور اللہ تعالیٰ غیر اللہ دی محبت تو اللہ تعالیٰ سانو محفوظ فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ نبی پاک نے ایسا کی دے دی، مخالفت کی تھی ہے۔ نبی پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد، کیا دیو؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اپنی وڈیائی کریں، انی ان اللہ آخ کے دیں تسلی مومنانو، نصر من اللہ آخ کے ذات تیری علم تیرا، تو آپ ہی صفتہ کیتیاں ابتدا قرآن تھی، الحمدللہ آخ کے مال سارے دا مالک تو، مالا والے بھی تیرے کردہ اسمیش تو، وکر ذلہ آخ کے علم والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے کیتا سب نو پابند تو، اتق اللہ آخ کے آسیاں دے واسطے بوہا کرم دا کھولیا، پھر آوازاں ماریاں توبو الاللہ آخ کے نہیں گزارا سمسام دا، توحید منن بغیر تو سارے پاسے کیر لے، کل ہو واللہ آخ کے۔